بدل دیں گے
جلال خدا دے جلال جگدے وچ پر ذوق امتحان ذوق سوال اللہ دے چہرے دا چہرہ جلال خدا جلال وج گلا وج اللہ دے چہرے دا چہرہ اللہ دی پہچان دی پہچان امر بنین دا چن ابا خوشی گالی چنگیا لگی شیر خدا دا روئے زمین ایک توارا امام ہے جن دا لقب ہے اسد اللہ اللہ دا شیر صرف توارے امام دا لقب ہے اسد اللہ اصل شیر مسلم نے اسد اللہ اللہ دا شیر یہ مولا علی دا لقب اس لقب نال پوری کائنات دے امام واحد مولا علی ہے جو ملقب کیا اللہ دا شکر کیتا کرو شکرانے دے سجدے دیتے کرو شکرانے دیا تسبیحاں پڑھ جو اللہ گدڑا تو بچا گدا گئے تے اللہ دے شیر شیر دے فرق دے نہ ہو گئے میں کو کیا سمجھا جو ہے چلو میں اشارہ کرنا میں تم کو اشارے سمجھن والے ہی ہوں شیر دی بہادری تے طاقت مشہور ہے گدڑ دا بھجنا مشہور رفتار صرف مولا علی دا لقب دنیا دے امام وچ کہیں امام دا ہے اسد اللہ اللہ کا شیر جیڑی ذات اللہ دی نگاہ وچ شیر ہے وہ دنیا دے طرح ہوئی تے کیا اس زمانے دی نگاہ اور نظر اچ کیا توجہ ہے تے جائیں ذات والا صفات دا میں تذکرہ کرنگا بیٹھا اے خود اللہ دے شیر مولا علی دے شیر مولا علی اللہ دے شیر جناب عباس باب علی دے شیر علی بہادری کی خام نہ خدا دا زور نظر آندا عباس جنگاوری کرے نہ زمانے کو آکھنا پوندا پوتر نہیں خود بابا علی را کیا بات ہے ماشاءاللہ ماشاءاللہ توجہ فرمائیں
اللہ دے چہرے دا چہرہ علی صرف اسد اللہ نہیں علی دا لقب ہے وجد اللہ اللہ دا چہرہ ہر شے دی پہچان دے چہرے نال علی دا لقب وجد اللہ دسندے جو خدا دی پہچان کائنات دے صرف صحیح مانش مولا علی علی وجہ اللہ اللہ دا چہرہ عباس بابا علی دا چہرہ کیا مطلب علی کو دیکھو خدا نظر آن دے عباس کو دیکھو خدا علی نظر آن دے علی اللہ دی نمائندگی کرن عباس بابا علی کی نمائندگی کرن کائنات دے ناصر امام دا ناصر مکتب آل محمد مسلک چہار دا مفہومین امام پوری کائنات دا سہارا شیعہ امام دی گل کر امام مسجد نہیں کائنات دے امام دی امام کائنات دا مان کائنات دا مددگار کائنات در ناصر نباتات جمادات حیوانات عالم انسانیت 18,000 جنس دا سہارا حشرات الارض تو گن کے اجرام خلقی تک رہن والی مخلوق دا سہارا کیڑی تو ہاتھی تک دا ماوا بن جائی جی ہے یا نہیں پوری کائنات دے مددگار او امام تے جڑا دنیا تے ظاہر ہی اس امام دی مدد کرن واسطے ہوئے تو کو ابا میں حوالہ دے دینا تاکہ گل سمجھنی جا سکے مظہر خدا دے شیر خدا دے جلال خدا دے وجہ اللہ علی کہیں شادی کہیں عقد کہیں بندھن کوئی شرط نہیں لائی پہلی تے آخری شادی آئی سین عمر بنین نال جن دے وچ اپنے بڑے بھرا جناب عقیل گزر گئے جڑے عرب دے شجرے جان دے عرب دے مختلف خوناں دیاں تاثیرات جان دے جناب عقیل کو پتا ہے بہادر کیڑے میدان دے چور کے سخی کریم داتے عطا گھر تے جواد کیڑے لئیم خسیس کنجوس تے بخیل کیڑے صحیح معنی چ معزز ہیں کیڑے پورے چودھری موعظہ دے جناب عقیل جان نے مولا علی نے آکھے بھائی جان انظر الی امرات قد ولدت حق فہولت من العرب بھائی تسا عرب دے ہر قبیلے عشیرے دے خصوصیات جان دے بہادر قبیلے تے خاندان دا رشتہ تلاش توجہ نہیں کر عقیل کو مولا علی پیا دن تو سن بول
کون شادی کرنا چاہتے کہندے بس مولا علی فرمایا لے تزوج جہا میں آپ شادی فرمایا یا علی کہ نکاح آپ دے تساں کوئی شرط نہیں ملائی اس شادی چاہتے پہ جو بہادر خاندان دی عورت کوئی خاص غرض و غایت مقصود مراد ہے ان شادی کو مولا علی فرماتے ہیں فتالت علی فارسان اس شادی جو اللہ میں کوئی ایک شاہ زور تے شاہ سوار پتر دے مرد میدان بیٹر اکیلہ دیکھ تو سنتا خود اللہ دے شیر تو اکو بہادر بیٹے دی کیا ضرورت فرمایا اپنے واسطے نہیں یکون الناصر للحسین ارے حسین دا مددگار بسم اللہ سبحان اللہ سبحان اللہ وہ میرے حسین کا مددگار ہے غور نہیں فرمایا کچھ حسین امام ہے امام 18,000 جنس کا مددگار ہے مولا علی پہ فرمائیں کہ میرا عباس 18,000 جنس کے مددگار حسین امام کا مددگار شیعہ ساری کتابیں اس روایت نال پڑھی اتنی آپ کو میں نکال سکتا کیا کا فرمایا میں کو مد بہادر پتر کی ضرورت ہے جڑا حسین کا مددگار حسین کا 18,000 جنس کا مددگار ہے تے مولا علی پہ یاد ہے عباس امام بھی نہ ہو سن تے وقت دے امام دے مددگار ہو میں کو تے پوری زندگی این گھر دے غیر امام عباس دی سمجھ وچ نہیں ہے ایں ملوانے کو خود علی کی نہ ہماری طرح ہیں اور میں لفظ بدل لینا تاکہ علم والی ہستی کا امکانی حد تک تعارف تھوڑے سامنے ہو جائے 26 ہجری 4 شعبان بروز منگل وقت سو سرزمین عرب علاقہ حجاز شہر مدینہ محلہ بنو ہاشم علی بیت شرف گل وفا کھلے جینی خوشبو میں پوری وادی یثرب کو معطر متجب کرے بس خوشبو وفا کا پھیلنا تاریخ دی اس وقت خود شیر خدا مولا علی مسجد نبوی وچ مصروف تسبیح زہرا علی دے مشام امامت خوشبو وفا عباس نال معطر تسبیح روکی نے بیت شرف دی تیاری کیتی تھی مسجد نبوی آل محمد دا گھرانہ کیڑا فاصلہ متصل ہے چند قدموں کے بعد علی اپنے دروازے پہ آئے ملکہ حبش شہزادی زنجبار جناب فضا اللہ دے نال دے انتظار اچ کھڑے جناب علی نے فضا دا شعر لکھا فضا کیا نبی دے مسرت ہے کیا مئی دے جان فدا ہے پر چہرے تے خوشیاں دسیں گی پر میں ان مبارک ہوئے جڑے مددگار تے ناصر دا انتظار آوے او عباس مولا نے دستے امامت راہ بنائے
قرآن وفا پوچھائے، صحیفے ایثار و مواسات پوچھائے، عباس بابا دے ہتھاں تے آئے۔ جاندے بچے ایک لفظ آکھنا چاہنا پر ذوق سماعت نہیں ہوا، توجہ بھائی۔ علی نے اپنے بیٹے کو چاہے لفظ اشارہ کرنا چاہتا، علی دے ہتھاں تے علی دا بچپن آئے۔ علی دے اپنے ہتھاں تے علی دا اپنا اور نہیں کرے قرآن دی قسم، میں پوری تاریخ دی ذمہ داری اور دیانت صداقت نال بیٹھا دا سوائے امامت دے، جو جو کچھ علی ہیں وہ سب کچھ عباس۔ علی دے اپنے ہتھاں تے علی دا اپنا بچپن، عباس ہو بہو علی ہیں۔ مولا علی نے صحیفہ وفا پڑھنے شروع عباس دے چہرے دی تلاوت، علی عباس دے چہرے تے عباس دا مستقبل پڑھتے پڑھے، دا مستقبل دا فیوچر آمن والا زمانہ لے کے ان نام منتخب، بس بیٹے دی بہادری تے شاہدوری تے شیر افغانی لکھی ہے، دریائے علم امامت جوش کائنات فساد بلاغت نے علی دے یاقوتی لبن دی بوسا گنی، پر میں نے سب میں تو ہوں عباس، سب سن لو میرا بیٹا عباس۔ پڑھن والے کافی ہیں، زیادہ علماء ذاکرین مومن تو تھا، تھوڑا پڑھنا ہی بہتر ہو۔ موضوع ایسا ہے جڑا کافی وقت منگ دے، انہاں کو زیادہ تکلیف بھی نہ ہوئے بہن دے، اور میں کہیں حد تک سرکار دا دار ہو بھی کروں۔ کیا مانا کیا ہے عباس، کیا مانا ہے عباس، ناچ ہی رو پی ناچ ہی رہبت تاری تھی عباس۔ اکثر لوگ عباس کا مانا کریں دیں شیر، نہ بھائی نہ، شیر تو بچہ بھی ہوں دے، شیر تو بڑا بھی ہوں دے، شیر ستا پی ہوگی تو انہوں نے شیر ہے، یہ نہیں ہے نا، عباس دمانے بپھرا ہوا شیر، صرف شیر نا غصہ بار شیر، چین پر جڑی شیر، ایسا غضبناک شیر جب کو سنبھالنا، جب کو کنٹرول کرنا مشکل ہوئے، جوئے شیر لامن دے مترادف ہوتا، توجہ ہے۔ ان سوال کرو سب لے کاٹ کر، بڑے بڑے آسمان کامت لوگ پاک دے کر کر گئے، دکھا کے پاک بھی ہوں دل آئے، بپرا ہوا شیر، خزبناک شیر، پر حیبت پر جڑان شیر، مطلوب مقصودہ شکار کو دور نیم کرن دی حالت والا شیر، شیر دی ایسی حالت تھا شیر قابو نہ ہو گیا، قدیم مرکز اتنے بڑے بزرگ اشراف میں سامنے موجود، مخدوم صاحبان قبلہ بھی موجود، سروست اعزاز ہے، توجہ کہ ایسے قدیم مرکز پاک ذکر کرنا سروست اعزاز ہے۔ سوال کرو سکلین،
اگر عباس کو اس حالت تج کر سنبھال نہ ہو رہے عباس داد ہے وہ شیر کو کنٹرول نہ کیتا گیا عباس کو سنگ لیتا کون عباس کو کنٹرول کون کریں گا وہ ایک ہستی ہے جن کا نام ہے مظلوم حسین اج کوئی ذکر کی کمی نہیں ہے کل تو یہ ذکر شروع ہے خوش وقت لوگ پورا سال ان پاک ہستیاں کا تذکرہ جاری جیڑی ہستی عباس کو کنٹرول کرن دی ہے دنیا کی کوئی تاریخ نہیں دسے گی جو عباس جتنے غصے تے جلال کی حالت حسین کو بار بار آخنا پیا نہ ایک دفعہ حسین آدھے عباس میں دیکھا میں تو ہوں جوش دی نہیں تیری چٹ دی ٹھڈا ساری بھرے نا پوری اترے میری کوئی سمجھ آئی گئی اچھا ایک اشارہ کرنا سبحان اللہ 32-34 سال کی گہری عمر کوئی دنیا کی تاریخ نہیں دسے گی جو حسین کے سامنے عباس کریں بیٹھے حسین کے برابر ترے ہوں یا حسین کے سامنے بلند آواز نال بول ہنفیا قسمیا گالے دے جج نہ ملازم جو کھڑے نے نوکر غلام حسین دی بارگاہ ہر وقت عباس دی نگاہ حسین دے لبن تے رہندی بلکہ لفظ بولن تے میں حکم دی تعبیر ایک دن حسین جو سر مارے نا عباس نو دفعہ ہے جی آقا جی سردار جی حضور تے ہلکی جے سر تے عباس دی نو دفعہ جواب حسین کے نا حسین دا ماما کھل کے گل اکھی سامن دے بدل بن گئی ریش کے اثر حسین دی پس پہ غازی سر جو باقی آتے ہیں کیوں مولا لبیک تے جی اکھنے چھ دیر تھی گئی ہے جو مراد سی پہ اومن رہا فرمائے دن نہیں غازی ایک اپنے سر تے حقل تے تیری نو دفعہ لبیک تے جی سنی ہوں میں کوئی ویل آئی اب آتا دے مولا کیڑا تک فرمایا ایک نہیں ہو سی میں کئی دفعہ سڑے سان تک پہ ہی ویتا بخشی کیا ہے سبحان اللہ سبحان اللہ تو روکو گیا پر جون فرمایا باسے کی وجہ نہیں ہوتی میں کئی دفعہ سڑے سان تو میں کچھ جواب نہیں ہوتا یہ راز کیا ہے جو عباس کو اتنی محبت ہے پتہ نہیں راز کیا ہے
اباس جڑے نے دنیا تے ظاہر تھے ماں پہلا سبق ہی لیو کہ عباس کدے ہی حسین کو پھرا نہیں ہمیشہ غلام سمجھا ہمیشہ نوکر اور خدا گواہ ہی اب جائے یہ نادر بادشاہ کربلا پاک مزار تے سونن لگائے تے پہلا پہلا کام حسین دے روضے دا شروع اس حالت اس کیوں تکلیف کی تھی میرے کمرے شامل میں میں کسر ہوا ہوا میں حاضر تھی میں جانا تو اگر رب کر کتا جو ہاں عباس فرمایا کہ غرض گھن آئی ہے اکم کے ہی فرمایا میں تو کٹور کے اکھن آیا ناتر جیڑا سونا میری مزار اس کے گھن آئی ہے کوئی حسین دی مزار کے مزار تو ہم مزاراں تے سنن لگ گیا پتہ کی ملے سی نوکر دی کے لیے سبحان اللہ سبحان اللہ میں تاں میں غلام میشن نوکر سمجھ جا رہا ہائے حسین تو بدوی حسین عباس کا کچھ کی وجہ عمل کی تھی دمی نے دی جو حسین دسے عباس دسے جو میں حسین دی اولاد تھی کوں میں غلام جی میں خود حسین دے سامنے یہ سب کو تاریخ حسین اجازت دیتی ہے میدان کی شہر میں چھپائے پہ نکل دن چار سال کی شہزادی دروازے تو مشک چھ چاچا مل گئی یہ اجازت ہاتھ سے میں مشک پماوان دنیا دی کوئی تاریخ نہیں دسیں گے جو عباس شہزادی کو مونڈے دے برابر چاہے ہو یا خود پہ گئے من تے چھولی اچ کڑا تو مشک ہوا تاریخ دی وفا دیکھے عباس تاریخ دی شہزادی دی مشک کی میں پماما میرا تک قد چھوڑ جائے سینڈ دیگال کرن دی دے رہی کھڑی ہوئی حالت ہے عباس رکن چھوڑ روپو یار پر بستی جو میں پڑھو جا کر عباس اتنے جھکے قاضی کے نو یا شہزادی کے قدم آئے پچھائی عباس کی اور یہ پر درد لفظ آ رہا ہے کیویں جو حسین سن دے کھڑے ہیں ترے دفعہ بیٹھے ہوئے بات عباس دی داڑھی چم کے آتے قاضی بس کر میں غریب ہاں تے کیڑا کیڑا اٹھا مطلب یہ عباس کی ہاتھ ہے سین دے پیرا تے ہاتھ رکھی کڑن تے آدھے کڑن ہیں شہزادی ہاتھ کافی ہیں یہ تیرے قدمت متھے میں آئی دنیا کو دسنا چاہنا میں کو ماں پہلا سبق ہی اور دکھا رہی ہے سلام سلام سبحان اللہ وفائی پر خیام
کہ میدان کربلا کا نقشہ تو ہوتی پا رہا ہے یقین ہے کہ سیدان قیام درمیان اچھا ٹکبے اس کے وقت کوئی چھکی تھا اللہ ہائی اس میدان چاہتے ہیں لوگ تاریخ نہ بھی چاہتے ہیں یہ محباد دی وفاد اللہ سے ہاں جا کہ پہلی دفعہ بڑا مہینے اثر رہی آج میں تنہائی اچھا اکھی پور نم تھی ویندی ہے رشتہ تھی ویندی ہے کو عباس جڑے لے کے دس ہے نا جو آپ کا غلام دا آخری سا بے ساختہ حسین دے دویا کمر دے تے پہلا تے ہی کو لفظی حسین دی ہوا کہ لوگو ہون میں غریب ہو گیا سبحان اللہ سبحان اللہ میری کمر ٹوٹ گئی میری چیل شکست وفات اللہ نے سین کہ تسلسل واسطے میں نولا کی وجہ کیا کہ وفات اللہ عباس دی وفات صرف ظاہری زندگی اچ نہیں رہی دین چھوڑن دی بعد ہی وفات وہ میں تو پرسنا چاہتا کہ نہ پڑھ کے کئی مہینے میرے اوپر اثر رہا جگر تے ہاں تے بستر چل دے رہے حسین دو لاشن تے بہت تیز آئے بلکہ پرائے دے علی اکبر جناب قاسم اور جناب اکبر عباس کی لاش تو آن دے پھائے حسین کئی دفعہ محسوس کی دے بھئی کوئی شے بار بار تر دے حسین دے پیرا دے آوے اے میرا وعدہ میں صحیح پڑھ کے دے تو دے نہیں کوئی شے ہے جڑی ٹر دے حسین دے پیرا نہ لپٹی میں حسین کو تے جلدی ہے عباس کول پہنچنا جڑے لے بار بار کوئی شے حسین دے پیرا نال کھڑی ہے نا حسین دے قدم اتے حسین جھک کے دیکھے جو دیکھاں کیڑی شے بار بار جڑی میرے پیراں دے آویں نی رکاوٹ پڑنی حسین نہ دن میں دیکھاں تے عباس دے کٹے ہوئے بال ہویا عباس دین چھوڑن دے بال حسین دے قدم تے ہاتھ رکھ کے آ جا نوکر تے راضی ہے من سارے لیالی قد امینہ نانا اٹھی میں نے دیکھنا
عباس دے بعد تیرے امتیاں کربلا تو شام تک میں کو مسلسل اتنا جگایا نہ میں جاگ جاگ میری اکھی دی بھی نہیں تو جو میں کدی پوری مجلس تو لگے وفا دنیا کو پتہ لگ سی وفا کیا ہے تے عباس دی وفا کیسی لوگ عباس دی وفا تو آشنائی نہیں میں پوری دیانت نال کھڑا ہوں اگر دنیا کو عباس دی وفا کا پتہ لگو انہیں بس مذاہب دی قید ختم تھی گھر گھر تے عباس کا لوگ کتنی عمر قاضی دی کم از کم 32 سال زیادہ تو زیادہ 34 سال 14 سال دے ہیں جدہ مولا علی کو کوفے ضرب لگی پوری زندگی عباس دے دکھوں چ گزری اتنے دکھ ہیں حوصلے نال نبھا کے کدا ہی حسین کو نانے دا واسطہ عباس نہیں ہائے زندگی دا پہلا موقع ہے گامی نبیم کر رہا حسین عباس کو لائے کھڑے نے عباس دا آخری وقت حسین حسین کوئی کم کرنا چاہتے ہیں عباس پہلے محسوس کر تے نانے دا واسطہ دیتا عباس آدم بے حق جد دیکھا آقا واسطے نانے محمد میرا پڑھ گننا سوکھ ہے تہاڈا سن گننا سوکھ حسین دی بہادر تے صابر تے دفعہ بیٹھے ابا دی داڑی چنگیا تے غازی کئے دکھ کے میں گناہ نے دواست دی آج زندگی اچ پہلی دفعہ نانے دا واسطہ دیتا ہے کہ مناونا چاہوں ابا سادن تیری منت کرے نا ہر کہندی اللہ سے خیمے گین گئے میری لاش خیمے نہیں گئے حسین آدن نکھن ویسا کیڑی مجبوری ہے اللہ دیا دے جے مشک پوائی ہے کہ او خیمہ دے دارتے آج یہ بالو زندگی دی کوئی تاریخ نہیں دسے عباس کہ تکلیف تے حالت کی حسین کو نانے دا واسطہ پہلا تے آخری ٹائم آ گیا تے نانے دا واسطہ میری لاش خیمے نہ گئی حسین دے عباس نیمڑی تہائی جو ہر لاش تو تیری لاش دا دیا دا انتظار ہی تھا عباس دے او کیوں حسین دے جدہ تے آخر میرا آخری سلام میں تیری لاش جو ٹورا ہر پر ندار میری ابا نہ پیدی آج یہ یکبر دا بابا غازی دی لاش جلدی خیمے گئنا اصابار کھلے سجا سر عباس دے قدمہ تے چرک سو بہت دے کیا کہ غازی بیا کچھ نہیں پوچھ دیا ایو کچھ گل دنیا تک کرے آخرت کے آگے یارم محرم جنب پر قدار غازی کو لائے گوگلے سکینہ دے مکھے کی نہیں لگے
Thank you.